تاثیر قرآن پارٹ 2 صاحبزادہ مخدوم شاہ نواز طائب صاحب کا 25 سال پرانا تاریخی خطاب آپ ہمارے یوٹیوب چینل الایثار 313 سے سماعت فرما رہے ہیں۔ چینل کو سبسکرائب ضرور فرما لیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ توفیق دے اور بے نمازا اور پیڑے عام کعبے وال موڑ ربوں ہی توڑا مڑیا ہے اور بے نمازا اور پیڑے عام کعبے وال موڑ اوے اتھے تیری نہیں لوڑ تیرے عملان دی لوڑ۔ اللہ اکبر۔ او تینوں دبن گے دھرتی اتے پان گے پرتی اوے کانڈ جاوی نہ پرتی ہومیں گا ہور دا ہور اوے بے نمازا پیڑے عام کعبے وال موڑ اوے اتھے تیری نہیں لوڑ تیرے عملان دی لوڑ۔ اللہ سانو سارے توفیق دے، اللہ اپنے در تے چکن دی توفیق بخشے۔ اللہ اکبر۔ کیوں؟ اللہ اکبر۔ وہ دوبارہ دوسرا پاسا لا دے، کوئی ایسی گل نہیں۔ ہاں جی۔ تو بی بی کولوں پھر اللہ دے بندے حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ نے پھر سوال کیتا تے کی پوچھیا ہے؟ کھانا حاضر ہے بی بی کھا لو۔ اچھا ہن ویکھیے کتھوں قرآن پڑھ دی ہے تے بی بی نے پھر تلاش کر لئی ثم اتم الصیام الی اللیل۔ اللہ نے حکم فرمایا ہے کہ روزہ رات تک پورا کر لو۔ مقصد ہے اللہ دیا بندیا میں روزے دی حالت چا میں کھانا ہی نہیں۔ پھر آپ نے سوال کیتا کہ بی بی اے رمضان دا مہینہ تے نہیں، پھر تسی سفر دے اندر ہو، ایتھے روزہ رکھن دی کی ضرورت پیش آ گئی جدوں میرے رب نے رخصت دے دیتی ہے فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ جے تواڈے وچوں کوئی بیمار ہو جائے رمضان دے مہینے دے اندر یا او سفر نال دو چار ہو جائے او اونے دن گن لوے جو بیماری دے دن گزرے یا سفر دے اندر گزارے نے تے بعد وچ انہاں دی قضا پوری کر لوے۔ تے بی بی ویکھیے کی جواب دیندی ہے، فرماندیاں نے فمن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ جیڑا سفر دے باوجود بیماری تے تکلیف دے باوجود پھر بھی روزہ نہیں چھڑدا اللہ فرماندا میں قدردان میں او دے روزے دا قدردان میں جاندا ہاں اس بندے نے تکلیف دے باوجود میرا حکم منیا ہے، انہیں روزہ نبھایا ہے، میں دا اجر ضرور اجر عظیم عطا کرانگا۔ بی بی کولوں پھر اللہ دے بندے نے پوچھیا لیکن سفر وچ تے روزہ افطار کرن دی اجازت ہے تے آپ فرماندیاں نے وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ جے تسی سفر وچ روزہ پورا کر لو، روزہ نبھا لو تے اللہ جاندا ہے اے دا ثواب بہت زیادہ ہے۔ جے تانوں پتہ ہوے کہ دا کنا اجر ہے تے روزہ کدے بھی نہ چھڈو۔ آپ پھر پوچھ دے نے کہ میرے ورگے اندازے گل کرو۔ بی بی میں عام گل کرنا، تسی قرآن پڑھ دیاں ہو، میں جدوں بھی بولنا ہاں میرے ہر سوال دا جواب تسی قرآن دے زبان وچ پیش کر دیاں ہو۔
تے ویکھیے بی بی ہن کی جواب دیندی ہے، فرماندیاں نے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ اللہ فرماندے نے جیڑا بھی بولی بولن والا بولدا ہے او دے سجے تے کھبے لکھن والے لکھ لیندے نے۔ اس واسطے زیادہ تو زیادہ قرآن پڑھنا چاہیے وے اللہ والیا میں قرآن پڑھنی ہاں، کوئی غلط نہیں کر دی۔ آپ پوچھتے ہیں بی بی تہاڈا کس قبیلے نال تعلق ہے تے فرماندیاں نے ولا تقف ما لیس لک به علم ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ جس گل دا تانوں پتہ نہیں او دے پیچھے نہ پو، انہاں کناں دے بارے بھی پوچھیا جائے گا، انہاں اکھاں دے بارے بھی پوچھیا جائے گا، اس دل دے بارے بھی اللہ سوال کرے گا۔ آپ نے فرمایا میں معافی چاہنا تے آپ فرماندیاں نے لا تسریبا، سبحان اللہ، لا تسریبا علیکم اليوم یغفر اللہ لکم، کوئی پکڑ نہیں میرے والوں تانوں کوئی مواخذہ نہیں، اللہ بھی تانوں معاف کرے۔ آپ پھر پوچھ دینے کیا تسی میری اٹھنی تے بیٹھ کے قافلے نال ملنا پسند کر دیاں ہو کہ نہیں؟ تے آپ پھر جواب دین دیاں نے وَمَا تَفْعَلُوا مِنْ خَيْرٍ يَعْلَمُهُ اللَّهُ، جس دا مقصد ہے وے تسی جو بھی پلائی دا کم کرو، جو بھی کسے نہ احسان کرو، جو بھی نیکی دا کم کرو، يَعْلَمُهُ اللَّهُ، اللہ انہوں جاندہ ہے، اللہ انہوں جاندہ ہے۔ آپ پھر سوال کر دینے اونٹنی بٹھائی بی بی سوار ہو جاؤ تے نالی پڑیا سبحان اللذی سخر لنا ھذا وما کننا لہو مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ۔ اے سواری دی دعا ہے، اے اس وقت پڑھی اللہ اکبر۔ ہن خاتون نے ویکھیا عبداللہ میرے والوں ویکھ رہے نے تے میں سواری تے سوار ہوئیاں تے اے میرے والوں ویندے پے نے تے بی بی پھر بولی تے قرآن دی آیت پڑھ دیئے وَقُلِّ الْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، جدا معنی ہے اے میرے نبی سونیا مومن مردانو حکم دے دیو کہ جدوں بھی بیگانی عورت سامنے آوے اپنیاں نظراں نیویاں کر لیا کرن، یغضوا ابصارہم ویحفظوا فروجہم، اپنی عزت عفت دی حفاظت کریا کرن۔ حضرت عبداللہ بن عمر نے کنڈ کر لی، اللہ اکبر، ادھروں منہ پھیر لیا کہ میں ادھروں ویکھیا تے مائی نے مینوں قرآن دی آیت پڑھ کے سنائی ہے، اللہ اکبر کبیرہ۔ اس تو بعد خاتون والوں ویکھنا بند کر دیتا ہے، حتیٰ کہ اسے بی بی دا کچاوے وچ پیر الجھیا ہے تے فوراً پڑھن لگ پیاں وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ فِيمَا كَسَبَتْ أَیْدِیہم، تواڈے تے جیڑی بھی مصیبت آندی ہے او تواڈے اپنے ہتھاں دی کمائی ہے، فَبِمَا كَسَبَتْ أَیْدِیہم۔ حضرت عبداللہ نے کچاوے دے تسمے درست کیتے، خاتون پھر شکریہ ادا کر دی ہوئی پڑھ دیئے فَفَحَّمْنَاهَا سُلَیمان، اساں ایک فہم، اے سوج بوجھ، اے بصیرت سلیمان نو عطا کیتی۔ مقصد یہ ہے اللہ نے تانوں اے عقل بخشی ہے، تساں کچاوے دے تسمے درست کیتے نے، اللہ اکبر کبیرہ۔ ہن حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ تیز تیز اگے چلنا شروع کر دیتا ہے تے خاتون کی پڑھ دیئے وَقْصِدْ فِي مَشْيِكَ وَغْضُضْ مِنْ صَوْتِكَ
इल्लाल करल अस्वाते लसौतुल हमीर। हजरत लुकमान अलैहिस्सलाम अपने बेटे नू जड़ियां प्यारियां प्यारियां वसीयतां फरमांदे ने, ओदे विच एक ये भी वसीयत है, ए सूरह लुकमान 21 पारे दी आयत है कि बेटा वक्सद फी मशीए का, अपनी चाल विच म्याना रवि रखी, ना बहुता तेज चली ना बहुता आहिस्ता चली, बल्कि दरम्यानी चाल चली। वागजुज मिन सौतिक, अपनी आवाज नू नीवियां रखी। इन्ना करल अस्वाते लसौतुल हमीर। सारियां आवाजां विचों बदतरीन आवाज, नापसंदीदा आवाज गधे दी आवाज है। बंदियां दा काम नहीं चीख चीख के बातां करनियां। जेड़े दाने हुंदे ने, जेड़े सियाणे हुंदे ने, जेड़े हकीम हुंदे ने, जेड़े फहीम हुंदे ने, ओ उच्ची बोलदे ही नहीं, आहिस्ता बोलदे ने ते मुंहों फुल तोलदे ने। अल्लाहु अकबर कबीरा। फिर आपने सवाल किया अल्लाह अकबर। हजरत अब्दुल्ला जिहड़े ना उन्होंने गुनगुनाना शुरू करता, जिस तरह के हुदी खान करते ने। ऊंटां दा काफिला जा रहा है, अगे अगे ये गुनगुनाते ने, अरबी शेर पढ़ते हैं, उन्होंने कहते हैं हुदी खानी, हुदी खानी। तो आपने गुनगुनाना शुरू किया। बीबी फिर की कहती है, फकरऊ मा तयस्सर मिनल कुरान। कुछ होर पढ़न दी बजाए जे अल्लाह तौफीक दे ते कुरान पढ़िया करो। फकरऊ मा तयस्सर मिनल कुरान। की करया करो? जिन्ना भी मुयस्सर होवे, जेड़ा भी तुहानू आउंदा है, अल्लाह कहंदा कुरान पढ़िया करो। एदा फायदा की होवेगा? एक एक हरफों 10-10 और नेकियां ने मिलदियां। एक एक हरफों 10-10 नेकियां ने मिलदियां। दूर हो जावन जो सियाइयां ने दिल दियां, ते जन्नत दियां हूरां नाले ओए वेख के ने खिलदियां। मौला ने किस्मत तेरी चंगी बनाई आ। ए चिट्ठी आसमानों सरवर अहमद नू आईया। अलिफ ते लाम मीम हरफ तीन ने दस्या है सानू कमली वालड़े अमीन ने। पढ़ दे जो इस नू दिल दे और नाल यकीन ने। नेकियां तरी दफ्तर लिखदा ए लाइया। ए चिट्ठी आसमानों सरवर अहमद नू आईया। क्यों भी चिट्ठी पढ़नी चाहिए कि नहीं? साढ़े ना आईए, ए रहमान दी तरफों चिट्ठी आईए। अपने वीर दी आवे, भैन दी आवे, भरा दी आवे, चाचे दी आवे और ताए दी आवे, किसे होर दी आवे, अब्बे दी चिट्ठी आ जाए, बड़े शौक नाल पढ़ने। कायनात दा रब चिट्ठी कले ते असीं फोल की ना वेखीए। अल्लाह अकबर। अल्लाह तौफीक दे। तो ज्यादा की करना चाहिए? आपने कुरान पढ़ना शुरू कर दिता। ते बीबी फिर शुक्रिया दे तौर ते कहंदी है वमा यज़क्करो इल्ला उलुल अलबाब। मतलब ये कि जेड़े अकल वाले ने वो नसीहत हासिल करते ने, ते जेड़े बेअकल ने भावें कुरान पढ़ के सुनाया जाए उन्हां ते असर हुंदा ही नहीं। खतमल्लाहु अला कुलूबिहिम व अला समइहिम व अला अबसारिहिम गिशावतुम व लहुम अज़ाबुन अज़ीम। अल्लाह उन्होंने दिलों ते कन्ना ते मोहरां ला छड़ियां ने, कुफर दियां, गुमराही जलालत दियां, बेराह रवी दियां, और उन्होंने बदनसीबां वास्ते बहुत बड़ा अजाब है जिन्हां दे दिलों ते हक बात असर करदी नहीं। अल्लाह अकबर कबीरा।
اللہ والے نے پھر سوال کیتا بی بی تواڈے شوہر زندہ نے؟ تواڈے شوہر؟ اچھا ہن ویکھیے کیڑی آیت مائی پڑھ کے جواب دیندی. ہن ایڈا قرآن پیا ہے بھائی, بڑا عبور ہے قرآن تے, سبحان اللہ. ہن جس مولوی نو قرآن تے عبور ہوے, جس حافظ نو عبور ہوے, جدوں کوئی آیت پوچھدا فوراً دسدا ہے فلانا پارا, فلانی آیت, فلانی سورت, دسدا ہے کہ نہیں؟ اسی طرح اس بی بی نو قرآن کنا کو پکیا ہویا سی. بی بی تیرا خامد کیڑا ہے؟ تے آپ فرماندیاں نے یا ایھا الذین آمنوا لا تسألوا عن اشیاءکم ان تبد لکم تسؤکم. مومنو گل نہ پوچھیا کرو جیڑی دسی جائے تے تانوں چنگی نہ لگے. مطلب یہ سی کہ میرا خامد فوت ہو گیا, میں بیوہ ہو گئیاں. کیویں آیت لبی اللہ والی نے قرآن وچوں, کیویں آیت تلاش کیتی ہے. قافلے دے قریب پہنچ کے پوچھیا بی بی اس قافلے وچ کوئی تہاڈا بیٹا بھی ہے کہ نہیں؟ ویکھیے ہن بی بی کیویں جواب دیندی ہے. اللہ اکبر. فرماندیاں نے المال والبنون زینت الحیات الدنیا. مال تے اولاد دنیا دی زینت نے, اے دنیا دا سہپن نے. یا اللہ جنہاں کول مال نہیں انہاں نو مال دے, جنہاں کول لال نہیں انہاں نو لال دے. یا اللہ بے اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرما. ربا میرے تیرے خزانے بھرے ہوئے نے. کئی بے اولاد ترس دے نے, الہ العالمین جے دینا چاہے تے بڈھیاں نو پاگ لا دینا. اللہ انہاں بے اولاداں نو اے نعمت عطا فرما دے. یا اللہ جڑے تنگ دست نے انہاں نو خوشحال کر دے, جڑے بے زر نے انہاں نو صاحب مال کر دے. اللہ اکبر. پوچھیا بی بی جے تیرے پتر ہیں تے انہاں دے نام کی نے؟ تے فرماندیاں نے واتخذ اللہ ابراہیم خلیلا. مطلب ہے میرے ایک پتر دا نام ابراہیم ہے. واتخذ اللہ ابراہیم خلیلا وکلم اللہ موسیٰ تکلیما. میرے دوسرے پتر دا نام موسیٰ ہے, ایک دا نام ابراہیم, ایک دا نام موسیٰ, اور تیسرا پتر کیڑا ہے؟ یا یحییٰ خذ الکتاب بقوہ. یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیّا. مطلب یہ ہے میرے تیسرے بیٹے دا نام یحییٰ ہے, ایک دا نام ابراہیم ہے, ایک دا نام موسیٰ ہے, ایک دا نام یحییٰ ہے. آپ نے پھر پوچھا بی بی سورج غروب ہون دے قریب اس وقت آ گیا. آپ نے پوچھا بی بی ہن بھوک لگی ہوئی ہے, اپنے بیٹیاں نو مل پیاں او قافلے نال جو بچھڑ گئیاں سو اللہ نے پھر ملا دیتا ہے. تے بی بی نے اپنے بیٹے نو کھانا لیان دا حکم کیویں کیتا ہے؟ اصحاب کہف دا قصہ یاد کرو. اللہ اکبر. اپنے ایک بیٹے نو قریب بلا کے فرماندیاں نے فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرِقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا. اپنے وچوں ایک نو کلو شہر دے اندر او پاکیزہ کھانا ویکھ کے لیاوے. پھر قرآن دی آیت پڑھی, گل گل تے مائی قرآن دیاں تلاوتاں کر رہی ہے. سبحان اللہ. پھر اس تو بعد خاتون نے حضرت عبداللہ نو کھان دی دعوت دیندیاں ہویاں کیویں قرآن دی زبان وچ دعوت دیتی.
تے فرماندیاں نے کلو واشربو، اللہ جنتیاں نو جنت دے میوے تے نعمتاں تے جنت دے دسترخوان تے نہ ختم ہون والے فروٹ عطا کرے گا، تختاں تے بیٹھے ہون گے، ٹیکاں لگائیاں ہون گیاں، انج جویں ہفتہ کلیم دے بادشاہ ہوندے نے، تے اللہ فرمائے گا کلو واشربو ہنیم بما اسلم فی الایام الخالیہ، انج کھاؤ جویں فتو منڈ ککھاں کڈ کے کھاندے سا، اور جویں محلہ نور پورا جگنے تے گلزار کلونی بہ کے کھاندے سا، اور جویں نوشہرہ روڈ کھاندے سا، کلو واشربو ہنیم بما اسلفتم فی الایام الخالیہ۔ اللہ اکبر۔ خاتون نے پھر آپ دا شکریہ ادا کرن واسطے قرآن دی ایک ہور آیت تلاش کر لئی تے کی کہہ دیئے حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ صرف نیکی ہے، مطلب یہ ہے تسا میرے تے احسان کیتا ہے، میں قافلیوں پیچھے رہ گئی، تسا مینوں قافلے نال ملایا، تسا مینوں اونٹنی تے بٹھایا اور میرا ساتھ دیتا ہے، میری ہمدردی کیتی ہے، میں تہاڈا شکریہ ادا کرنی ہاں۔ حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان، احسان دا بدلہ جے کوئی انسان ہوئے تے احسان دا بدلہ تے کئیاں دا کام ہوندا ڈنگ مارنا۔ اللہ اکبر۔ علم بھی پڑھے پھر ڈنگ بے ایمان مار دینے اور ہمدردی دا اظہار بھی کر دینے پھر بے ایمان ڈنگ مارن تو بعد کیوں؟ اگر علم پڑھن اشراف نہ ہومن، جڑے ہومن اصل کمینے، تے پتل کدی نہیں سونا بندا، پاویں جڑیے لال نگینے، تے شوم تو کدے نہیں صدقہ ہوندا، پاویں ہومن لکھ خزینے، بلیا باج توحید نہیں جنت لبنا، پاویں مریے وچ مدینے۔ اللہ اکبر۔ فطرت ہوندی ہے نا، کلو شیئن یرجع الی اصلہ، ہر چیز اپنی اصلیت وال لوٹ دیے، نیچاں دی اشنائی کولوں تے فیض کسے نہیں پایا، ککر نال انگور چڑھایا تے ہر گچھا زخم آیا۔ اللہ اکبر۔ اللہ سانو اچھے لوگاں نال دوستی قائم کرن دی توفیق، کمینیاں نال نہیں، نیچاں نال نہیں، ذلیلاں نال نہیں، بے دیناں نال نہیں، مجہولاں نال نہیں، مشرکاں نال نہیں، گندے عقیدے والیاں نال نہیں، غلط کردار والیاں نال نہیں۔ جے دوستی کرنی ہے علم والیاں نال کرو، قرآن والیاں نال کرو، سنت نال پیار کرن والیاں نال کرو، دین داراں پرہیزگاراں اور اللہ دے پیاریاں نال پیار کرو، انشاءاللہ دنیا بھی بہتر ہوئے گی تی آخرت بھی سدھر جائے گی انشاءاللہ۔ اللہ اکبر۔ آپ فرماندے نے مائی شکریہ ادا کیتا، میں گھر آ گیا تے مینوں پتہ لگا صبح صبح کہ مائی دی حالت بڑی خراب ہو گئی، راتی بیمار ہو گئی اور قریب المرگ ہو گئی۔ میں جلدی گیا، جا کے ویکھیا تے مائی دا نزا دا ویلا ہے، حالت بڑی خراب ہے، قریب المرگ ہے، تے میں کیا بی بی کی حال ہے؟ میں کیا بی بی کی بنیا؟ راتی تے میں خیریت نہ چھڑ کے گیا۔ اللہ اکبر کبیرہ۔ اچھا ہن ویکھیے او کیڑی ایت لبدیاں نے؟ فرماندیاں نے وجاءت سکرۃ الموت بالحق۔ وے پوچھن والیا کی پوچھنا ہے، ہن موت دا ویلا آ گیا ہے، ہن موت دا
इत्थे हरे भरे नू खुशकी दे पै वजदे आण थपेड़े ने इत्थे जमदे मरदे वेखे ने पै होण जवान बुढेरे ने रुख चूलण वाले बागां दे ओ झखड़ा ने आण उखेड़े ने रुख चूलन वाले बागां दे झखड़ा ने आण उखेड़े ने टुट जांदे नहीं पर पैंछियां दे डुब जांदे तरदे जेड़े ने अल्लाह अकबर ओ इथों टुरन जनाजे गबरूआं दे ओ इथों टुरन जनाजे गबरूआं दे गल पैण लिबास फकीरां दा इत्थे रोना पवे शहजादियां नू अते मंदा हाल वजीरां दा ओ तदबीरां दे चारे नहीं चलदे जदों तीर वजे तकदीरां दा अल्लाह अकबर इथे बड़े बड़े उलमा जा रहे ने और बड़े बड़े दौलतमंद जा रहे ने ताजवर जा रहे ने नामवर जा रहे ने ते असी कौन आ माशमा दी कोई हकीकत नहीं असा भी एक दिन इथों जाना ही जाना क्यों भाई ते सियाना बंदा होए जिन्हों अल्लाह जिंदगी लंबी दे ते ओदे अमल सोहने होण जे आखिरत दे उत्ते ईमान है ते फिर रब दे कुरान ना ताल्लुक जोड़ के रखे इंशाअल्लाह ये कुरान हर जगह ते साथी बनेगा ये दलील बनेगा ये वकील बनेगा अल्लाह दी बारगाह विच अपील करके एदी शफाअत करा के जन्नत च ले जाएगा अल्लाह अकबर ते माई कहंदी है वजाअत सकरतुल मौत बिल हक ज़ालिका मा कुंत मिनहु तहीद की पूछना है इस मौतों कोई जिन्ना भी नसे नस सकदा ही नहीं अल्लाह या साके नल कसरिल मुअल्ला सतुदफनु अन करीबिन फित्तुराबी लहू मलकु युनादी कुल्ला यौमिन लिदूलिल मौत वब्नु लिल खराबी अल्लाह अकबर। तो इस वास्ते मैं आखिरी बात करके अपनी बात खत्म करना बार बार रुका जाता रहन जी कैसेट खत्म हो रही है दी सैड तब्दील नहीं हुंदी हुण कुदरती गल है कि मेरी भी सैड तब्दील नहीं हुंदी मैं की करा हैं मेरी शुरू तो सैड ही है वे कुरान सुनान दी हैं मैं हुण अपनी सैड किवें बदला तुहाडी कैसेट पिछे खसमां नूं खाए तुहाडी कैसेट मैं अपनी सैड नहीं बदलनी इंशाअल्लाह साडी सैड कुरान वाली रहेगी पैगंबर ते फरमान वाली रहेगी इस्लाम वाली रहेगी तौहीद वाली रहेगी सुन्नत वाली रहेगी इंशाअल्लाह असा सैड नहीं बदलनी अल्लाह कायम रखे सैडा ना मारिया करो अल्लाह अकबर। उस तो बाद ये पता लगा कि बीबी फौत हो गई है बीबी आपने बड़े अफसोस का इजहार किया हजरत अब्दुल्ला बिन मुबारक रहमतुल्लाह अलैह उन्हां दे बेटियां कोल आके तज़ियत करते ने ते फरमांदे ने मैं बड़ा हैरान हाँ मैं इन्ना लंबा सफर किया मैं जदों भी कोई गल कीती है मेरी हर गल का जवाब तुहाडी मां ने कुरान दी आयत पढ़ के दिता है मैनू ये ते दसो ये तुहाडी वालदा मुकरमा जिहड़ी एडी नेक एडी सालिया खतून सी ये कदों तो कुरान ही पढ़ रही सी ते पुत्र रो रो के बोलदे ने कि अल्लाह वालिया साडी मां 40 सालां तो कुरान ही पढ़दी आ रही है इन्हें सारी जिंदगी कुरान तो इलावा और कोई गल कीती नहीं फरमांदे ने असी गुसल कफन ते दफन तो फारिग होए मैं आके रात नू सुता इतफाक बनया मैनू ख्वाब विच बीबी दी जियारत हो गई मैं पूछया नहीं अल्लाह वालिए नी कुरान ही पढ़न वाली है नी कुरान दियां बोलियां बोलन वाली है मैनू ए ते दस एक
ایک جدوں تو قرآن پڑھ دی آ رہی سیں نہیں ہر ویلے گل گل نال قرآن پڑھ دی سیں اللہ تینوں اے دا بدلہ کی دیتا ہے تے بی بی کی جواب دین دیئے پھر خواب دے اندر قرآن دی آیت پڑھ کے سنائی ان المتقین فی جنات و نہر اللہ اکبر ان المتقین فی جنات و نہر فی مقعد صدق عند ملیک مقتدر وے اللہ مینوں باغ جنت دے دتے نے مینوں اللہ جنت دیاں نعمتاں عطا فرمائیاں مینوں سنہری پلنگ عطا فرمائے مینوں اللہ نے جنت دیاں ساریاں سہشاں عطا فرمائیاں نے سب تو ود کے وے مینوں اللہ اپنا گوانڈ عطا فرمایا ہے اللہ اکبر میری دعا ہے اللہ تعالیٰ سانوں بھی قرآن پڑھن دی سنن دی اور تے عمل کرن دی توفیق عطا فرمائے تے انج دیاں قرآنی نورانی محفلاں وچ اللہ شرکت دی توفیق بخشے اس تو پیشتر کہ دعائے خیر ہوئے بھائی کام جانا بیک سائڈ ممی لڑکا ہے نا میں مصدر کروں جی انہیں بیٹیاں نے دعا کر ہاں جی اے بھائی ایک خاتون ہے ایک قاضی دے کوٹ تو بیچاری اللہ دا قرآن سن واسطے آئی اے دیاں 3 بیٹیاں نے میری دعا ہے کہ اللہ اس خاتون نو بیٹے عطا فرمائے ایک بیٹا نہیں اللہ کو منگنا ہو تو بہتا منگنا چاہیے قاضی محمد صفدر صاحب جنہ دی زوجہ محترمہ نے بھئی یہ قاضی صفدر صاحب بہت اچھے بندے نے لیکن بیٹیاں دی نعمت تو محروم نے اللہ انہوں نے بیٹے عطا فرمائے اور بیٹے بھی نیک دیوے عالم دیوے متقی دیوے پرہیزگار دیوے قرآن دے حافظ تے قاری دیوے اللہ اکبر یا اللہ جنہ جنہ کو بیٹے نہیں انہوں نے تو دے دے اللہ تیرے خزانے میں کوئی کمی نہیں ہوندی ایک ضروری اعلان ہے میرے بھائی امجد فاروق یزدانی صاحب دی طرفوں انہاں دی دکان امجد کیسٹ ہاؤس دے نام تو مغل مارکیٹ اردو بازار گجرانوالا دے اندر ہے تقریباً 10 سال تو میرے خطبات جمعہ اور جلسہ ہائے عام دیاں تقریراں دروس قرآن دے پروگرام باقاعدگی نالے ریکارڈ کر رہے نے جس ٹاپک تے جس موضوع تے تسی میری کوئی تقریر پسند کر دے ہو او جا کے امجد کیسٹ ہاؤس مغل مارکیٹ اردو بازار گجرانوالا تو خرید سکتے ہو اے کچھ دعاواں نے بھائی ضروری اللہ اکبر سب تو پہلی بات یہ ہے کہ میرے بھائی محمد صدیق پسروری صاحب نے یہ ساڑھے بڑے مخلص ساتھی نے انہاں دے والدین واسطے دعا کرو اللہ انہوں نے غریق رحمت کرے اللہ انہوں نے درجات بلند کرے اور انہوں نے خطامہ لغشاں تو اللہ درگزر فرمائے میرے بھائی محمد صفدر مرحوم جو میرے بڑے مخلص ساتھی سن ٹمبر مرچنٹ جو سن 98 13 فروری نو رضائے الہی نال انتقال کر گئے دماغی شریان پھٹن دی وجہ تو اللہ تعالیٰ اس مخلص مومن نو جنت الفردوس چالا مقام بخشے اللہ او دے بیٹے چاند نو او دا صحیح جانشین بنائے اور دین دی زیادہ تو زیادہ اس بچے نو دین دی خدمت کرن دی توفیق بخشے اس تو بعد بھائی میرے بھائی قاضی ظہیر الاسلام دی والدہ صاحبہ بیمار نے دعا فرماؤ اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے تے ایک میں اور خصوصی اپیل کرانگا تو انہوں پتہ ہے پچھلے رمضان آج 7ویں اگلی رات 28ویں نو میری والدہ محترمہ جو اعتکاف دی حالت سن اچانک رات نو 11:30 بجے دل دا اٹیک ہویا اور انتقال فرما گئیاں غفر اللہ لہا اللہم اغفر لہا ورحمہا ورفع درجتہا اللہم ادخلہا الجنت الفردوس اللہ مینوں اپنی ماں دا بہترین صدقہ جاریہ بنائے میں اس رات اپنے گھر وچ نہیں سا میرے 2 تبلیغی پروگرام سن اور الحمدللہ پروگرام تے جان تو پہلے میں اپنی والدہ صاحبہ نو اعتکاف وچ مل کے چٹ بیٹھ کے عید دے کے دعاواں لے کے آخری ملاقات کر کے گیا یہ آخری باتاں سن اور انہاں مینوں آخری الفاظ یہ کہنے کہ بیٹا اللہ دے سپرد اس تو بعد ماں بیٹا دی ساڑی ملاقات نہیں ہو سکی میں سیٹلا ٹاؤن تقریر کی تھی پھر کچی پمپ والے تقریر کی تھی رات دے 1 بجے واپس آیا جدوں کہ میرے آن تو گھنٹہ سوا پہلے آپ اللہ دے ہاں جا چکیاں سن میری دعا ہے
اللہ میری والدہ محترمہ نو جنت الفردوس وچ اعلی مقام بخشے، انہاں دیاں غلطیاں کوتاہیاں خامیاں تو درگزر فرمائے، میرے والد مرحوم نو اللہ تعالی جنت الفردوس وچ اعلی مقام بخشے۔ اللہ ساڈے سارے والدین نو جو بھی فوت ہو چکے نے اپنی جوار رحمت جگہ عطا فرمائے، اور جنہ دے والدین باقاعد حیات نے اللہ تا دیر ماپیاں دا سایہ رحمت شفقت انہاں دے سراں تے قائم رکھے، اور ماپیاں کولوں دعاواں لین دی اللہ توفیق بخشے۔ اللہ ہاں جی کی فرمایا؟ اللہ تعالیٰ صحت کاملہ عطا فرمائے جی میرے بھائی۔ ہاں جی ہاں جی ہاں لو جی فاروق ہی جی گلا واوا یاد رکھتا ہے۔ اچھا وہ دا مقصد یہ وے کہ آیا جلسہ کیتا نالے مدرسہ تسی بچیاں دے ویندے پے تے خرچہ تے آوندا ہے نا، تے رب تو منگن تو پہلا کوئی تھوڑا جہا اسی بھی اللہ دے راہ وچ خرچ کر لئیے، کی خیال ہے؟ انفاق فی سبیل اللہ۔ تے دوستو تواڈے تعاون نال یہ دینی ادارے چلدے نے، زکات صدقات خیرات دی مد وچوں انہاں اداریاں دی